تساں اپنے گھر گوشت پکاؤ تو ان دی خوشبو کو تھوڑے ہمسائے کو تکلیف نہ ہوئے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم گھر گوشت گھن کے آئے، میرے سونے نبی نے ارشاد فرمایا، اے عائشہ ان گوشت کو ذرا ودھا کے پکاؤ، ان دے وچ ہمسائے دا حصہ بھی شامل کرو، اے نہ ہوئے کہ خالی ہمسائے دے گھر خوشبو ونجے تو کھانا نہ ونجے۔ اور پاک نبی دی عظیم ترین حدیث، میرے پاک نبی نے فرمایا 7 ہاتھ 7 گھر سجے 7 کھبے 7 سامنے والے 7 پچھوں والے 28 گھر دی حدیث ملتی ہے۔ پاک نبی نے فرمایا انہاں دی خبرگیری کر کے ستا کرو، کوئی بھوکا تا نہیں۔ ہمسائے دے حقوق، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جلن رب نے ہمسائے دے حقوق نازل فرمائے، میں کو گمان ہویا کہ شاید رب ہمسائے کو وراثت دے اندر بھی حصے دار نہ بنا لے۔ اتنے عظیم ترین حقوق ہمسائے دے۔ اور پاک نبی نے فرمایا کہ اگر تسا فروٹ کھاؤ تو ہمسائے دے بوہے دوتے فروٹ دے چھلکے نہ پاؤ، اے نہ ہوئے کہ اندھا بال زد کرے، اندھی گھنر دی فرصت نہ ہوئے، اندھے ہمسائے دا بال دا دل ترٹے۔ پاک نبی نے فرمایا رب ناراض نہ ہوئے۔ رب نے ہمسائے دے حقوق بیان فرمائے، اگو فرمائے وصاحب بالجنبی، رب نے فرمایا تھوڑے کروٹ دے ساتھی، یہ دے کل مراد او ساتھی جنہ دے نال انسان کٹھے زندگی گزریں دے، دوست خیش قبیلہ، اور بالخصوص ایک مسجد اندر نمازی جڑے نماز پڑھ دیں۔ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا عظیم ترین حدیث پاک دے الفاظ، میرے پاک نبی نے فرمایا قیامت دی نمار کچھ لوگوں کو جنت مل سی، عرض کرے سن یا باری تعالیٰ اسا جنت نہیں ویندے، رب فرمے سی کیوں نہیں ویندے؟ عرض کرے سن یا باری تعالیٰ جڑے دنیا دے اندر ساڑھے نال نماز پڑھ دے ہیں انہوں کو بھی جنت عطا فرما، سا جنت بھی انہوں دے کٹھے باسوں، دنیا دے اندر بھی انہوں دے کٹھے۔ اچھی سنگت تلاش کرو، اچھی صحبت تلاش کرو، صحبت صالح ترا صالح کند۔ حضرت شیخ فرید الدین عطار فرمائندن نیکاں دی صحبت انسان کو نیک بنے دیئے، صحبت تالے ترا تالے کند، برے دی صحبت انسان کو برا بنے دیئے۔ عطار ہوئے نا اتر فروش خوشبو بیچن والا، ان دی دکان تے ونج بہو، اگرچہ ناوی گھنو لیکن خوشبو آسی، اگر لوہار دی دکان تے ونج بہو کچھ بھی نہ گھنو لیکن وہ اثرات ضرور آسن۔ ایویں ہی علماء نے فرمایا چنگی صحبت اختیار کرو، کیونکہ جیسی صحبت ہو سی، پاک نبی نے فرمایا جی میں زندگی گزرے سو موت بھی اون حال چاسی۔ شراب دی محفل کے اندر زندگی گزری ہے تو موت بھی اون حالت چاونی ہے۔ اگر زندگی گزری ہے نماز پڑھتے ہویا، زندگی گزری ہے قرآن پڑھتے ہویا، نبی دے صحابی حضرت عثمان غنی آخری وقت شہادت دا وقت ہے، قرآن دی تلاوت پہ فرمائندن فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ کہ سارے واسطے اللہ ہی کافی ہے۔ ہون پاک نبی دے فرمان دے مطابق قیامت دی نہار ہو سی تو کیا شان ہو سی عثمان غنی دی کہ آپ ہی حالت اندر اٹھائے ویسن کہ آپ دے لبا تو قرآن دی تلاوت جاری ہو سی۔ اور حضرت امام علی مقام نواز رسول ذکر گوشے بطول سیدنا امام حسین علیہ السلام ای حال اندر اٹھائے ویسن کہ آپ دا آخری وقت ہے، سر سجدے وچ ہے، لباں دے قرآن دی تلاوت ہے۔ زندگی چنگی گزارو، یاد رکھو جیسی زندگی گزر سی موت بھی